بلھے دی بولی پنجابی، میری بولی پنجابی، میری بولی پنجابی، نانک دی بولی پنجابی، حسین دی بولی پنجابی، وارث دی بولی پنجابی۔ پنجابی، بول پنجابی، بول پنجابی، بول پنجابی۔ ماں بولی بھل جاؤ گے۔ لاہور پریس کلب دے باہر پنجابی زبان نوں تعلیمی اداریاں وچ رائج کران لئی مظاہرہ کیتا گیا، جیہدے وچ پنجابی نال جڑیاں شخصیات نے شرکت کیتی تے پنجابی زبان نوں تعلیمی اداریاں وچ رائج کرن دی بھرویں منگ کیتی۔ ساڈا ایہہ اج دا مطالبہ نہیں، ساڈے توں پہلے جیہڑے بزرگ پنجابی واسطے کم کر کے گئے نیں، اوہناں دا وی ایہہ مطالبہ رہیا اور کسے نے پنجابی نافذ نہیں کیتی۔ ہن کوئی حکومت وی آوے، ایہہ حکومت ہووے، ساڈا سب دے نال ایہہ مطالبہ کہ مہربانی کر کے، اسیں کوئی لڑن نہیں آئے، اسیں پیار نال کہنا ہے کہ سانوں ساڈی ایہہ ماں بولی نافذ کر دیو اور ایہہ ساڈا حق ہے۔ انج کرن نال ایہہ ہوئے گا کہ پنجابیاں نوں تھوڑا تھوڑا جاگدے جان گے، ساڈے نال رلدے جان گے، تے فیر مینوں لگدا ہے کہ سرکار نے ساڈی گل مننی ہے، کیونکہ باقی صوبیاں نے تے بڑے آرام نال، پیار نال اپنیاں زباناں چن لئیاں نیں، پڑھا رہے نیں، سلیبس بن گئے نیں۔ اک پنجاب نوں پتا نہیں کاہدا جھاکا تے کاہدی شرم ہے۔ پاکستان دی سب توں زیادہ آبادی والے صوبے پنجاب وچ 11 کروڑ توں زیادہ پنجابی آباد نیں، جنہاں دی ماں بولی پنجابی ہے، پر اوہناں دے بچے سکولاں وچ نہ تے پنجابی پڑھ سکدے نیں، نہ ہی بول سکدے نیں۔ ایہہ ساڈا فرض بندا، بینگ اے پنجابی، کہ اسیں پنجابی زبان نوں پنجاب دے اندر نافذ کران لئی احتجاج کریے، حکمراناں تیکر اپنی آواز پہنچائیے، تاکہ پنجابی زبان نوں پہلی جماعت توں لے کے بی اے تیکر لازمی قرار دتا جائے اور جنے مقابلے دے امتحان نیں ساڈی ماں بولی زبان چ لئے جان، نہ کہ انگریزی تے اردو چ لئے جان۔ اسیں ساریاں زباناں نال پیار کرنے آں، اردو پڑھنے آں، انگریزی پڑھنے آں، عربی پڑھنے آں، لیکن اسیں چاہنے آں کہ ساڈی جیہڑی ماں بولی ہے، اوہنوں وی اوہی آدر ملے جیہڑا دوجیاں زباناں نوں اسیں دینے آں۔ پنجابی دے پرچار لئی مظاہرہ کرن والیاں دا آکھنا ہے کہ جے پنجاب وچ پنجابی رائج کر دتی جائے تے فیر پنجاب دا لٹریسی ریٹ we ماضی دی طرح 100% ہو سکدا ہے۔ مسئلہ ایہہ وے کہ پنجابی نہ ہون دی وجہ نال ساڈے سکولاں چ ڈراپ آؤٹ ریشو اج وی 20 توں 25% ہے۔ اوہ بچے جیہڑے وچارے اٹاں پاندے نیں، جیہڑے بوتلاں اکٹھیاں کردے نیں، اگر پنجابی ذریعہ تعلیم بنا دتی جائے، ساڈا لٹریسی ریٹ 100% اٹین کیتا جا سکدا ہے اور 100% ریٹ جدوں لٹریسی دا اٹین ہوئے گا، پوری پنجابی قوم اگے جائے گی۔ پنجابی دے نفاذ واسطے مظاہرہ کرن والیاں نے پچھیا کہ پنجابیاں نوں پنجابی توں دور کرن دی انگریزاں دی سازش پچھے اوہناں دا مقصد پنجابیاں نوں تعلیم توں دور رکھنا سی، تے ہن ساڈیاں اپنیاں سرکاراں وی انگریزاں وانگر پنجابیاں نوں پنجابی توں دور رکھ کے ثابت کی کرنا چاہندیاں نیں؟ پنجابی خود عوام نے اور حکمران طبقے نے مل کے پنجابی زبان نوں رون دتا اور پنجابی پچھے رہ گئی۔ جدوں پاکستان بنیا، اودوں انگریزاں دے جیہڑے صلاحکار سن، اردو سپیکنگ لوک، اوہناں آ کے ایتھے انج دی قانون سازی کیتی کہ جناب اج وی ایتھے عجائب گھر چ اک قاعدہ وی پیا ہے کہ اوس پنجابی دے قاعدے وی اکٹھے کر لئے۔ اوس ویلے پنجابی پڑھائی جاندی سی اور لٹریسی ریٹ 100% سی، لیکن ایہناں نے دھکے نال اردو نافذ کیتی، جیہدا نتیجہ ہویا سکولاں چوں پنجابی کڈھ تی۔ دنیا دی ستویں تے پاکستان دی دوجی وڈی زبان پنجابی نال ایس توں ودھ دھرو ہور کی ہو سکدا اے کہ پنجابیاں دے بچے اج پنجابی نہیں پڑھ سکدے۔ پورے پنجاب وچ پنجابی تعلیمی اداریاں وچ لاگو کرن دی منگ کرن والیاں دا اکو ہی سوال اے کہ کیا 12 کروڑ لوکاں کولوں اوہناں دی مادری زبان کھوہ لینا زیادتی نہیں؟ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔ ساڈا حق! ساڈا حق!